کی رکھے نے اللہ نے بدلے کی رکھے نے فرمایا جیڑا بندہ سخی ہوئے گا سخاوت کرن والا ہوئے گا سخی بندہ ہوئے گا اللہ سخی بندے نو جناب والا انعام کی عطا کرے گا اللہ انو بدلے کی عطا کرے گا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کائنات والیو جیڑا بندہ سخی ہے اللہ سخی بندے نو جنت دے قریب کر دے گا سخی بندہ جنت دے قریب ہو جائے گا پتہ چلیا جیڑا بندہ سخی ہے سخاوت کرن والا اللہ رب العالمین دے راستے دے اندر خرچ کرن والا او بندہ جنت دے قریب جائے گا او بندہ جنت دے اندر داخل ہو جائے گا اور کنجوس بندے دے بارے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ کنجوس ہے جیڑا بندہ بخیل ہے اللہ دے حق نو بھی کھائی جا رہا ہے بندیاں دے حقوق نو بھی کھائی جا رہا ہے کوئی پرواہ نہیں ہے اللہ دا حق بھی کھائے گا لوگاں دا حق بھی کھائے گا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسے بخیل بندے نو اللہ اپنی جہنم دے قریب کر دے گا اس واسطے پتہ چلیا سمجھیا کرو کیڑی بات ہو رہی ہے اے دے اندروں سانو سبق کی مل رہا ہے فرمایا بخیل بندہ او جہنم دے قریب تے سخی بندہ اللہ سخی بندے نو اللہ اپنی جنت دے قریب کر دیں گے اللہ اپنی جنتاں دا مہمان بنا دے گا اللہ نے بار بار مقامات تے ایک کسی مولوی دی بات نہیں ہے ایک کسی بڑے پیر فقیر دی بات نہیں ہے اللہ نے بار بار مقامات تے اعلان فرمایا کائنات والیو میرے راستے دے اندر خرچ کریا کرو خرچ کرن دیاں برکتاں اللہ رب العالمین اپنے بندیاں نو عطا کر دیندے نے تے جیڑا بندہ خرچ کردا ہے او بندہ کدے فقیر نہیں ہوندا اللہ او دے رزق اندر اللہ او دے مال و دولت اندر اللہ برکتاں عطا کر دیندے نے صدقہ تو خیرات کرنا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ صدقہ تو خیرات کردا ہے اللہ اس بندے نو قبر دے عذاب کولوں بھی محفوظ فرمائے گا اللہ اپنے غصے دے کولوں بھی محفوظ فرمائے گا سوچیا کر اوے جس قبر دے اندر جانا ہے اس قبر دے اندر جان واسطے کی تیاری کیتی ہے جس قبر دے سانپ تے بچھو ہون گے اس قبر اندر جان واسطے اسی کی تیاری کیتی ہے قبر اندر جانا ہے کوئی ایسا عمل ہے جیڑا عمل مینو اللہ دے عذابہ دے کولوں بچائے گا قبر دے عذاب دے کولوں بچائے گا اوے کدی قبر نہ بلامی او دے وچ تو جانا او دے وچ جانا ہے قبر نو نہیں بلانا ذہن اندر رکھنا ہے قبر دے عذاباں نو ذہن دے اندر رکھنا ہے کدی قبر نہ بلامی او دے وچ تو جانا او دے وچ کئی بلاواں جنہ وڈ کھانا کدی قبر نہ بلامی او دے وچ تو جانا اوے کر او دے لئی تیاری اوتھے منزل بھاری اوے کر او دے لئی تیاری اوتھے منزل بھاری بڑی سخت او گھاٹی برا اس دا ٹھکانا کدی قبر نہ بھلامی او دے وچ تو جانا اس قبر نو یاد کر کے پھر اللہ رب العالمین دے راستے دے اندر صدقات و خیرات کریا کر دل دے اندر یہ بات رکھیا کر یار میں اللہ رب العالمین دا حصہ نکال رہا ہاں اللہ مینو اجر عظیم عطا کرے گا اللہ مینو بڑے تو بڑے اجر عطا کرے گا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو اے ایت مبارکہ نازل ہوئی منزل الذی یقرض اللہ قرضا حسنا فیضاعفہ لہ فرمایا کائنات والیو جیڑا بندہ اللہ رب العالمین قرض حسنا دے گا اللہ انہوں بڑھا کر کے عطا کرے گا اللہ انہوں بڑھا کر کے دنیا دے اندر اور آخرت دے اندر عطا کرے گا کائنات والیو اوے جتھے میرا اللہ رب العالمین قرآن پاک دے اندر اے ایت مبارکہ نازل کر دے او دے اندر شک نہیں ہو سکدا
جتے میرے پیغمبر علیہ السلام بیان فرما دین، اس بیان فرمانے اندر اے شک نہیں ہو سکتا۔ ایک صحابی بولے، کہنے لگے اللہ دے پیغمبر، اللہ رب العالمین دا تے اعلان ہے، یا ایوہ الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید۔ فرمایا محبوب سونیا، اللہ رب العالمین دا تے اعلان ہے، کائنات والے ہو تسی سارے دے سارے فقیر ہو، تسی سارے دے سارے منگتے ہو، تسی سارے دے سارے محتاج ہو، واللہ والغنی الحمید۔ اللہ مالدار ہے، تعریف کیتا گیا ہے، وہ بڑی برکتاں والا ہے، وہ بے نیاز ہے، عطا کرنے والا ہے۔ اللہ تے اے کہہ رہا ہے، نانی اللہ کہہ رہا ہے میرے راستے دے اندر خرچ کرو۔ ذرا بات نو سمجھیا جے، اللہ نالی کہہ رہے ہیں میرے راستے دے اندر خرچ کرو، نالی اللہ کہہ رہے ہیں کہ تسی فقیر ہو، میں غنی ہاں، میں مالدار ہاں۔ اے اللہ دے پیغمبر، اس بات دی سانو سمجھ نہیں آئی ہے، نانی اللہ کہہ رہے ہیں خرچ کرو، نالی اللہ کہہ رہے ہیں میں غنی ہاں۔ آقا فرماندے ہیں میرے صحابیہ بالکل اسی طرح ہے، اللہ غنی ہے، اللہ تعریف کیتا گیا ہے، اللہ لوگوں نو عطا کرن والا، اللہ لوگوں نو دین والا، لیکن وہ مالک دیکھنا اے چاہندا ہے کہ کیڑا میرے راستے دے اندر خرچ کردا ہے، کیڑا ہے جیڑا سخی ہو جائے، میں سخی نو اپنی جنت دے قریب کر دیا، کیڑا بندہ ہے جیڑا سخاوت کر جائے میری جنت دے قریب ہو جائے، کیڑا بندہ ہے جیڑا سخاوت کرنا چاہے میری جنت دے قریب ہو جائے اور میری جہنم دے کولو وہ بندہ دور ہو جائے۔ ہاں اسی طرح ہی ہے کہ اللہ دیکھنا چاہتے ہیں کیڑا بندہ ہے جیڑا سخاوت کرن والا، زیادہ تو زیادہ میرے راستے دے اندر خرچ کرن والا۔ اے صحابی اٹھیا، کہنے لگے اللہ دے پیغمبر، میرا جیڑا سب تو مہنگا باغ ہے، جیڑا میرا سب تو اعلیٰ باغ ہے، اے اللہ دے پیغمبر میں اس سارے دا سارا اللہ دے راستے دے اندر وقف کر دیتا ہے، سارے دا سارا میں خرچ کر دیتا ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام دی ایویں مجلس دے اندر اٹھیا، اٹھ کر کے باغ وال ٹر گیا، باغ دے باہر کھڑے ہو کر کے اعلان کیتا،